صلى الله عليك يا رسول الله وسلام عليك يا حبيب الله. اللہ حضرات دے کلام جو چند اشعار پیش کرنے آ کر قیدا دیندے ذوق نما کر پیدا دیندے اور قرب دتے کر قیدا دیندے اور جے Yeah.
قہتو غضب آلیا پاریا نہیں امدا غربت نہیں رہا دی خواریا نہیں امدا تے قہتو غضب آلیا پاریا